عشیرتک الاقربین. پھر کہہ دے ذرا زور نال کہہ مزہ ہے ایمان تازہ ہوئے. فرمایا قریبیاں نو جہنم دی اگ تو ڈراؤ. اللہ دے پیارے نبی نے کتنے بندے اکٹھے کیتے جنہاں دے اندر حضور دے چچے، حضور دیاں چچیاں، میرے نبی دیاں پھوپھیاں، میرے نبی دے رشتہ دار، چچا داد بھائی کزن موجود سن. کتنے بندے اکٹھے کیتے دسو بھی کنے بندے ہیں؟ یہ مطلب کتنے بولو نہیں، یہ مطلب ہے کہ میں آپ ہی بیان کر دیا کرا پھر تھوڑے کو مینوں نویں تو نواں محنت کرن دی مطالعہ کرن دی تو لوڑ نہیں نا ہے جی. آپ ہی بیان کر دیا کرا، آپ ہی یاد رکھ لیا کرا. تمہوں نہ سنن دی لوڑ نہ یاد رکھن دی. سنو تو اتنے باہر نکل تو پہلے بھول جاؤ. نہ 45 بندے پیارے نبی نے اکٹھے کیتے. 45 افراد اپنے رشتہ داراں دے، اقربین قریبیاں دے 45 بندے اکٹھے کیتے. اللہ دے پیارے نبی نے انہاں نو جہنم دی اگ تو ڈرایا. اللہ دی توحید دا پیغام سنایا. سب تو پہلے دنیا دا گستاخ نمبر 1 یعنی پہلے نمبر دا گستاخ میرے نبی دا سگا چچا ابو لہب بولیا جے. کہندا اے بہت بڑی برائی جے، اینو روکو، اینو رکاوٹ بنو، پھڑ لو، یہ بہت بڑی برائی جے. اللہ استغفر اللہ معاذ اللہ. لیکن جڑے اچھائی نو برائی کہنے والے مٹ گئے. بولو اچھائی نو برائی کہنے والے. اور دنیا جیسے کردار دا حامل کوئی انسان نہ آیا نہ قیامت تک آئے گا جیسے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم. لیکن آپ دے کردار نو مجروح کیتا گیا ہے جی. انہوں نے بھی پہلے گستاخ نمبر 1 نے بھی آخیا کہ جناب ہے جی یہ بہت وڈی برائی جے پیارے محمد صلی اللہ علیہ وسلم دے بارے دے اندر جیڑی دنیا دی 1 نمبر اچھائی انہوں جناب وڈی برائی کہہ دیتا گیا. اللہ اکبر. کہندا روکو. اور جدو پیارے نبی نے دوسرا اگلا مرحلہ کوئی سبا تے چڑھ کے لوگوں کو کٹھیا کیتا. اللہ اکبر. پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے جدو فرمایا کہ میں یعنی پہاڑی تے چڑھ کے کھڑا ہویا اونچی جگہ تے، اگلا پچھلا سجا کھبا چاروں طرف مینوں نظر آ رہا ہے، سارا حدود دربا نظر میری نظراں دے سامنے ہے جی. اگر میں تانوں آکھاں کہ پچھوں ایک بہت بڑا لشکر جرار آ رہا ہے تے آ کے تہاڈے تے حملہ کرنے والا ہے، دبا دن حملہ کر دے گا، تسلیم کر لو گے؟ سارے نے کیا ہے جی انت صادق انت امین قالوا ما جربنا علیک الا صدقا مرارا. جدوں بھی تانوں ازمایا تے سچ بول دے ہی ازمایا. ہاں جی تہاڈا 20 باری تجربہ کر چکے ہاں، مرارا بار بار ازمایا، بار بار تجربہ کیتا. تانوں جدوں بھی بول دیا پایا تے سچ بول دے ہی پایا. تسی سچے ہو، تسی صادق ہو، امین ہو. اللہ دے پیارے نبی نے فرمایا اچھا یہ بات ہے کہ پھر جناب ہے جی میں اللہ دا نبی ہاں. قولوا لا الہ الا اللہ تفلحوا تملکوا العرب والعجم. ہے جی لا الہ الا اللہ کہہ دیو کہ عرب و عجم دے مالک بن جاؤ گے، کامیاب ہو جاؤ گے، دنیا آخرت دی کامیابیاں تہاڈا مقدر بن جان گیاں. اے دنیا دا گستاخ نمبر 1 میرے نبی دا گستاخ رسول 1 نمبر جڑا گستاخ رسول ہے ابو لہب نبی دا سگا چچا بولیا. کہندا ہے تبا لکا تبا یا محمد صلی اللہ علیہ وسلم. معاذ اللہ محمد تیرے ہاتھ ٹوٹ جان. میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم خاموش نے. عرش والا آپ بولیا. اللہ نے فرمایا تبت یدا ابی لہب وتب. ابو لہب کمینیا تیرے ہاتھ کیوں نہ ٹوٹ جان. میرے پاک محمد رو کیوں آ گئے. میرا محبوب تے ہوئے اور پانا لکا ذکرک. ہیں جی اسلام کی فطرت میں قدرت نے یہ لچک دی ہے جتنا کہ دباؤ گے اتنا ہی ابھرے گا. ہن مسلمانوں جگان واسطے پورے تمام مسالک دے لوگ تمام کلمہ گو نو ایک جھنڈے تلے کٹھیاں کرن دا انہاں نے ایک راہ دے دیتا ہے. کیوں جی اپنے آپ راہ دیتا ہے، کوئی دو نہیں، تمام کلمہ گو مسلمان ایک نے. لیکن جڑے ڈالر ہضم کرنے والے نے نا، ڈالر ہضم کرنے والے وہ تے مسلمانوں دے شراب نو ویکھ کے اعلان کردے پے نے نا. کہندے نے اج ہڑتال دا اعلان ہے، اسی بھی
برابر دے شریک ہاں. عشق مصطفیٰ محبت مصطفیٰ دے اندر ہاں جی جذبہ محبت مصطفیٰ یہ اندر ساڈا بھی حصہ پی جائے شریک ہو جان. وہ تو مردے مردے بولتے پے نے ورنہ جدو ماڑا جا ہے جی عوام ٹھنڈی ہو گئی اس ویلے پھر انہوں دی گٹھ جوڑ پکی ہے ڈالر پھر پکے نے وہ تو ہزم ہونے ہی ہونے. وہ ہزم کرنے واسطے صرف ہے جی کہ جناب ساڈیاں حکومتاں نہ چلیاں جان اسی ادھروں ہے جی حرام کھا رہے ہیں ہے جی اس واسطے حکمران تے نال لگتے ہوئے نظر آتے ہیں. ورنہ اللہ دی قسمیں جو ہے غریب غربے صفا تے بہن والے اے جڑے مسلمان غریب مسلمان نے اللہ دی قسمیں جدوں بھی جانا دے نظرانے پیش کیتے نے تے انہاں غریباں نے کیتے نے. ہاں ہاں پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی محبت تے اور لوگوں یعنی حرمت رسول پر جان بھی قربان ہے. حرمت رسول پر جان بھی قربان ہے. یہ جان قربان کرنے والے یہ غریب غربے لوگ صفا تے رلنے والے مٹیاں تے رلنے والے یہ ہوئی ہویا کرتے ہیں جڑے محلاں دے اندر جڑے بڑے بڑے محلات دے اندر بڑی بڑی دولت اور خزانے دے اندر دولت بندے دے ایمان نو بھی برباد کر دیندی ہے اور انہوں بزدل بنا دیندی ہے. وہ دنیا چاہتا ہے دنیا دنیا لیکن دنیا وہ تو روٹلی چلی جاتی ہے. ہاں بڑی جلدی یہو جہا بندہ جڑا دنیا نو چاہنے والا اور دنیا چھڈ کر کے چلا جاتا ہے. دنیا کسی دی نہیں بڑی جناب نہ دولت کسی دی بڑی نہ دنیا کسی دی بڑی. دولت بھی اتنے پی رہتی ہے دنیا بھی اتنے پی رہتی. میں ایک جناب جنازے دے بارے دے اندر جڑے میں 5-10 خطبات دیتے رہے وہ مینوں یاد نہیں کنے خطبے سن. انہاں کسے خطبے چ میں بات آکھی سی کہ ایک بندہ ایک جنازے دے موقع تے مولوی اعلان کرتا ہے کہ کسی نے انہاں تو حاجی صاحب اور تو کوئی لینا دینا ہوئے تے لے لوے. وہ باہر آ جاتا ہے ایک حاجی صاحب وہ کہتا ہے یہ فوت ہو جان والے حاجی صاحب نے میرا 3 لاکھ روپیہ دینا ہے اسٹام میرے کو لکھیا پیا ہے. اعلان ہویا تو میں سامنے آ گیا یہ بیٹیاں نو پتہ ہے ہاں جی فلاں فلاں بیٹے دے کنی باری میں پیسے لینا آیا لیکن لے تو لال ہوندی رہی. تے جناب اتنی گل سن کے بندے کہنے دیو بھائی گل کرو بھی بیٹے ندیم کدھر گیا وسیم سلیم کدھر گئے. وہ جناب دیکھا تے وہ پیو دی لاش نو چھڈ کے 4 دے 4 یا 3-4 پتر سن سارے دے سارے جنازہ ہی چھڈ کے دوڑ گئے وچوں نکل گئے. ہاں ہاں لبیا نہیں لبے. بعد وہی حاجی صاحب جن نے قرضہ لینا سی وہ جناب پھر اوتھے بولیا اچھی آواز نال کہندا لوگو اگر پیسے لب سکتے ہیں انہوں دے کفن وچوں تے کڈو مینوں کڈ کے دیو انہوں دے کفن فروڑو کہ 3 لاکھ روپیہ میرا نال تے نہیں لے جاندہ. کہندے نے اتنے کتوں ہونا ہے کہن لگے پتراں واسطے ہی چھڈ گیا نا قرض لیا تے پتراں واسطے اولاد واسطے ہولا پھکیا نا نے اولاد ہوئے جنہاں کول کوٹھیاں کاراں بھی نے لیکن پیو دی لاش نو چھڈ کے جنازہ چھڈ کے دفع ہو گئے نے تے او جناب قرض اتارن واسطے تیار نہیں. اور لوگوں کہن لگے میں حاجی صاحب اور معاف کر دیتا. اللہ اکبر. کہندے نے مولوی صاحب جنازہ پڑھاؤ ہے جی برکہ میں ہاتھ جوڑ کے عرض کردا جے. کہندے نے اولاد دی خاطر ہے جی یہو جہا ظلم نہ کرو. اولاد دی خاطر ہے جی دولت نوں ہڑپ کرنے واسطے ہے جی اپنی آخرت برباد نہ کرو. اس واسطے پیارے بھائیوں میرا مقصد یہ ہے کہ دولت کسے دے نال نہیں جاندی. دولت دے بارے دے اندر کسے تو لئی ہوئی قرض بندہ جڑا قرض لے لیندا ہے ہاں جی مقروض بندے دا تے جنازہ بھی جائز نہیں وہ دی معافی بھی مشکل ہوئے گی. اس واسطے ہے جی دولت دنیا نال جڑے پیار کرنے والے نے دولتاں نال وہ بزدل ہوندے نے ایمان دے کمزور ہوندے نے. جدوں بھی جانا نبی دی عظمت واسطے دتیاں نے تے نہ غریب لوگاں نے دتیاں نے. اللہ دے فضل نہ حرمت رسول پر جان بھی قربان ہے. اللہ اکبر اللہ اللہ. ادھروں جناب بولیا ہاں جی ابو لہب دنیا دا کمینہ کہندا محمد صلی اللہ علیہ وسلم دے بارے دے اندر کہ تہاڈے ہی ہاتھ رٹ جان اللہ تہاڈے ہاتھ رٹ جان. اللہ تعالی نے فرمایا تبت یدا ابی لہب وتب. ابو لہب کمینیا تیرے ہی ہاتھ کیوں نہ ٹوٹ جان میرے محمد نو کیویں آ گیا ہے. ہاں جی اللہ فرمایا ہاں جی ما اغنا عنہ مالہ وما کسب. جو کچھ تو کمایا ہے کچھ نہیں ملے گا سارے دا سارا تیرا نیک عمل چنگے کم سارے دے سارے چنگے اعمال برباد ہو گئے. نبی دے گستاخ دیاں حجاں بھی برباد ہو جاندیاں نے. اگر مسلمان نہیں گستاخی کرے نا کلمہ گو حج کرنے والا نمازاں پڑھنے والا سنو
ہے جی یہ بڑے بڑے باز کرنے والا اور پیارے نبی دی گستاخی جڑا مسلمان بھی کرے وہ دیاں حجاں وہ دیاں نمازاں وہ روزے برباد ہو جاندے نے سارے عمل برباد ہو گئے اللہ نے فرمایا جن نے تو دنیا دے اعتبار نال جڑے بھی عمل کیتے نے نا جو کمایا سب کچھ تیرا برباد نبی دے گستاخ دا سارے دا سارا اچھے کماں دا نیکیاں دا بیلنس زیرو زیرو ہو جاندا ہے رولا پھر جاندا ہے اتنے گویا کہ ایٹم بم بج گیا وہ دے اچھے کماں نو لہذا سب کچھ برباد ہو گیا تیری کوئی نیکی تیرے کام نہیں آئے گی ما اغنا عنہ مالہ وما کسب فرمایا جو تو کمایا جو کیتا ہے فرمایا تینوں کفایت نہیں کرے گا تینوں کم نہیں آئے گا اور فرمایا وقت آن والا ہے نبی دیا گستاخا سیصلی نارا ذات لہب ان قریب تینوں جہنم دی دیکھ دی ہوئی اگ دے اندر جھونک دتا جائے گا جہنم دی اگ دا بالن بنے گا ظالمہ جہنم دے دہکدے ہوئے انگاریاں دے اندر چھونک دیتا جائے گا جی میرے پیارے بھائی انگریز دور دے اندر تحفظ ناموس رسالت دے بارے دے اندر ہے جی کوئی قانون سرے تو موجود نہیں سی لیکن راجپال نے ہے جی راجپال جیسے بدبخت کمینے انسان نے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی گستاخی دے اندر رسوائے زمانہ ایک کتاب لکھی ہے اور جناب ہے جی حب ہے جی رسول جذبہ حب رسول دے اندر یعنی ڈوبے ہوئے ہیں جی نوجوانوں نے بار بار اس دنیا دے کمینے اور نبی دے گستاخ دے اتنے حملہ کیتا ہے لیکن ہر مرتبہ حملے چ بچتا ہی چلا گیا ہیں جی مگر وہ ہر بار بچتا چلا گیا بالآخر غازی علم دین شہید سب کو ہو رحمت اللہ علیہ انہاں دے ہتھوں یہ اپنے عبرتناک انجام نو پہنچے ہے تے اس وقت دی انگریز حکومت نے جدو بر صغیر دے اندر جناب ہیں جی پاک و بہارت دے اندر انگریز دا راج سی انگریز دے دور حکومت نے ان دنوں دے اندر مذہبی رہنما دی عزت ناموس واسطے جناب مذہبی رہنما جڑے گزر چکے نے وہ رہنما ساڈا تے رہنما محمد صلی اللہ علیہ وسلم انبیاء بھی رہنما نے سارے نبیاں دی شان بلند ہے سارے واسطے قانون ہر نبی دا اور جڑا جس نبی دی بھی گستاخی کرے انبیاء دے گستاخ دی سزا قتل ہے بولو انبیاء دے گستاخ دی سزا نبیاں دی گستاخی کرنے والے دی سزا کی ہے انشاءاللہ اللہ دے فضل نال حضرت موسیٰ علیہ السلام دی گستاخی نہیں ہوئے گی حضرت عیسیٰ علیہ السلام دی گستاخی نہیں ہون دیا گے جڑا حضرت عیسیٰ دا گستاخ ہے حضرت موسیٰ دا گستاخ ہے حضرت آدم سے لے کے جتنے پیغمبر آخر الزمان امام الانبیاء حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک آئے سارے نبیاں دی گستاخی کرنے والا کسے نبی دا بھی گستاخ ہے وہ واجب القتل ہے واجب بولو واجب قتل ہے ہاں ہاں انہیں پھر انگریز حکومت نے انہاں دنوں چ مذہبی رہنماواں دی عزت اور ناموس واسطے 1927 دے اندر جناب تعزیرات ہند دے نام تے دفعہ نمبر 295 جناب اودا انعقاد کیتا ہے 295 دفعہ نمبر 295 تعزیرات ہند دے نام تے 1927 دا ایکٹ موجود ہے اور جناب 95 دفعہ نمبر الف 295 الف دا اضافہ کر کے جناب انہوں نے اضافہ کیتا ہے ہاں جی اور اسی طرح 1962 دے اندر تعزیرات پاکستان یعنی پاکستان بننے تو بعد 1962 اندر تعزیرات پاکستان دے بارے دے اندر جناب ایک قانون پاس ہوا ہے توہین رسالت دی سزا ہاں جی انہوں نے 2 سال قید رکھی ہے یا جرمانہ دی سزا تجویز کیتی گئی ہے مگر ضیاء الحق مرحوم جنرل ضیاء الحق مرحوم دے دور دے اندر جناب ہاں جی عمر قید یا سزائے موت رکھا ہے مگر شرعی عدالت نے ہاں جی اے عدالت نے فیصلہ کیتا ہے شرعی عدالت دا فیصلہ ہے کہ جیڑا ہاں جی نبی دا گستاخ ہے شرعی عدالت دے فیصلے دے مطابق او دی سزا موت ہے بولو دی سزا اے جے سنت دے مطابق نچوڑ نکلے آیا قانون پاس ہو چکے ہے مشرف حکومت دے اندر یعنی غیر مسلم حکمرانہ دے شدید دباؤ دی وجہ کر کے جناب انہوں نے ہاں جی مشرف صاحب نے ہاں جی اس حکومت نے روشن خیالی دی آڑ دے اندر اس قانون دے اندر ترمیم کرنا چاہی مگر فدایان رسول صلی اللہ علیہ وسلم دے شدید احتجاج اور انہوں دے غیظ و غضب دی جناب غیظ و غضب دی بنا تے اس قانون دے اندر ترمیم کرنے تو حکومت خوف زدہ ہو گئی
حکومت ڈر گئی اور اس دور دے اندر اللہ دے فضل نال ادنا جے طالب علم نے اپنے قوت ایمانی دے حساب نال جو اللہ نے مینوں جذبہ عقیدہ عطا فرمایا، جو مینوں اللہ نے علم والی دولت جتنی عطا فرمائی ناجیز ادنا طالب علم نو، جاؤ اس دور دے اندر ذکر خدا تے ذکر مصطفیٰ سمن آباد دے اندر محمدی چوک جڑا پل تو اتر دیا ڈی ٹیب دے پہلا چوک آندا ہے، اس چوک دے اندر ایک عرس دے موقع تے میرا 1.5 پونے 2 گھنٹے دا خطاب ہے، اج بھی سی ڈی آڈیو ویڈیو اندر پوری دنیا تے مشہور ہے، ذکر خدا و ذکر مصطفیٰ دے عنوان نال اس بیان دے اندر اللہ دے فضل نال اس دنیا دے 1 نمبر فرعون نو، 1 نمبر ظالم تے ڈکٹیٹر نو، اے پرویز مشرف نو انج للکاریا سی جویں اللہ نے اس بندے نو ملعون نو للکارن دا حکم قرآن تے ارشاد فرمایا۔ قرآن اور حدیث کے مطابق اس بے ایمان للکاریا کہ اگر جنرل پرویز مشرف سن لے ٹھیک ہے، حکومت کر لی، قبضہ کر لیا ملک تے، دنیا برداشت کر گئی، بڑے بڑے سیاستدان برداشت کر گئے، وقت نو ویکھ دیا ہویا تیریا گولیاں تو ڈر گئے، لیکن اے جڑے محمد صلی اللہ علیہ وسلم نال محبت کرنے والے، اے تیریا گولیاں اور تیرے فوجیاں اور تیرے بوٹاں تو اے ڈرنے والے نہیں، اے اپنے ساری دی ساری قوم اپنے سینے گولیاں دے سامنے تان دے گی، لیکن یاد رکھی تیرے جیسے ملعون اور طاغوت کافر نو جہنم رسید کر کے رہاں گے۔ انشاءاللہ یہ بات میں کہی سی، اللہ دے فضل نال علماء نے سٹینڈ لیا تے جناب مشرف صاحب سارے سیاستدانوں نکرے لان والے، کیوں جی جیلوں چ سٹ دین والے، نواز شریف جیسے لیڈر نو ہے جی حاضر سروس وزیر اعظم نو جیل دیاں کوٹھڑیاں سلاخاں دے پیچھے دھکیلنے والے، اللہ دے فضل نال قوت ایمانی دے جذبے دی للکار تو تھر تھر کمبن لگ گیا۔ انہیں کیا میرا واہ نہیں چلتا، اور کسے گل دی بارے گل کرو ہے جی میں کر سکنا، لیکن اے کام نہیں جے ہونا میرے تو ہے جی، پھر نہیں کر سکے اللہ دے فضل نال۔ ہن دے لوگ کتنے کر سکتے ہیں، انہاں نوں پتہ ہے کہ وہ جڑا ڈکٹیٹر سی فوجی جناب وہ کول گولی وہ کول موجود سی، طاقت موجود سی، ہر ویلے پسٹل تے ہاتھ رکھدا سی، جڑا گل نہیں نہ مندا سی کہندا میں فوجی ہوں، فوجی ہے جی شوٹ کر دوں گا، ہر گل تے انج ہی کردا سی۔ فرعون وقت دا بنیا ہویا ہے جی، قارون وقت دا ابی بن خلف ہے جی، وقت دا امیہ بن خلف، اللہ اکبر اللہ اللہ، وقت دا فرعون، لیکن اج نام و نشان مٹ گیا دا، پاکستان دیاں فضاواں نو ترسدا ہے، پاکستان دی سرزمین تے قدم نہیں رکھ سکدا، باہر بیٹھا ہی بکواس کر دیندا، کدے کدے شوشا چھڑ دیندا، اپنے جڑے پروردہ نے انہاں دی جناب اپنے انہاں تو جڑا لیندا ہے جی حرام لیندا رشوت، انہوں ذرا حلال کرنے واسطے انہاں واسطے لا لے، اپنے دے واسطے تے حرام ہی حرام ہے ہاں جی، انہاں دے کاغذاں چ حلال ہو گئی، حلالی بن گیا، لیکن انہاں نوں پتہ ہے جدوں مرے گا اپنے ملک وچ دفن بھی نہیں ہون دیندے، وہ کہندے نے جڑا اپنے ملک دا نہ رہا ساڈے ہتھے چڑھیا رہا، ساڈے ملک دا کی بنے گا، اس گندے دی مٹی بھی اتنے نہیں سہی، اپنی مٹی جنوں کمینے نوں دفن بھی نہیں ہون دینا، یہ انہاں لوگاں دی ریت ہے۔ ہاں ہاں ایسے گندے بندے نوں جڑا اپنے ملک دا نہ ہوئے وہ کہندے نے اپنے دا نہیں بنیا، ملک دا نہیں بنیا، عوام دا نہیں بنیا، ساڈے ہتھے چڑھیا رہا، جو اشارہ کردے سا ایک فون کال تے ڈھیر ہو جاندا سی، لہذا جی وہ اپن ساڈا کتوں بن سکدا ہے، اس واسطے مر جاوے نا ادھر پھردا تے تاں رہندا ہے کہ ادھر انہاں دے کروڑاں تے ارباں تے خرماں روپے ہوندے نے، ٹھیک ہے نا، وہ اس واسطے انہاں حکومتاں وہ چلدیاں پیاں نے، یہو جے جڑے بے دین نے، یہو جے کرپشن کرنے والے، لٹن والے ملک نوں لٹ کے او چلے جاندے نے ہے جی، ذلیل و رسوا سانوں کر دیندے نے، تے کئی لوگ اجے بھی نام لین لگ جاندے نے، کہندے نے چنگا سی، ہاں بعد والے ہن بھی چنگے ہی نے، ہیں سارا کچھ چنگا ہی ہو رہا ہے نا، اللہ معاف فرمائے، کئی ایڈے بے دید ہوندے نے، اس طرح بے حس ہوندے نے، انہاں نوں بالکل نہ کوئی ایمان دی بات، نہ پاکستان دی بات، نہ انہاں نوں اپنے جان مال دی تحفظ، نہ عزت دی ناموس دی تحفظ ہے اپنی دی، انہاں نے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی حفاظت کی کرنی ہے، حضور دی ناموس تے کتوں کٹ مرنا ہے، لیکن یاد رکھو اللہ اکبر اللہ، میں صرف اتنی بات کر رہا کہ جناب ایک قانون پاس ہوندے چلے گئے، ہن قانون اے بنیا کہ جناب پاکستان دا قانون موجود ہے جڑا پیارے پیغمبر دی توہین کرے گا، توہین رسول ہاں جی گستاخ رسول، او دی سزا قتل ہے، بولو کی سزا ہے او دی؟ وہ قتل ہے، جی جی اللہ اکبر اللہ اللہ۔ میں عرضے کرنا چاہنا کہ پیارے بھائیو ادھر ویکھنا ذرا غور نال بات نو سنیا جے، ہاں جی اللہ دے فضل نال ہاں جی حکمران ہاں جی اے فیصلہ ہاں جی جناب سن لین کہ عوام فیصلہ کر چکی ہے، اللہ دے فضل نال اسی طریقے نال خدا اللہ دی مہربانی نال خدا نہ خواستہ امریکی حکام اور جناب یورپی ممالک ہاں جی جناب انہاں دے شدید دباؤ دی وجہ کر کے ساڈے حکم
حکمران اگر کوئی ترمیم دا فیصلہ کر لین تو غازیان اسلام اور جناب محبان رسول آقا دو جہاں حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی عزت اور جناب حرمت دی خاطر اپنی جانا قربان کر دیا ہوا اور جناب غازی علم دین شہید اور عامر چیمہ شہید دے نقشے قدم تے چل دیا ہوا اور اپنا تن من دھن اڑا کر کے اپنے جسم دے ٹکڑے کروا کر کے مجرمانوں جناب اپنے ہتھاں نال قتل کرنے تو دریغ نہیں کرنگے انشاءاللہ جے انہاں تو کچھ نہ ہویا حکمرانہ تو اللہ دے فضل نال سی قانون نو ہاتھ چلاواں گے ہے جی ممتاز چیمہ طرح ہو جاوے صدا جیل دی ہوندی ہے کیوں جی کوٹھیاں لگ جائیے ٹکڑے بکھر جان جانا قربان ہو جان لیکن یاد رکھو حکمران ہوش تے ناخل لین اگر ہے جی انہاں تو یہ کام نہیں ہوندا تے معاملہ عوام دے ہاتھ چھڑ دین پھر یہو جے ہے جی بے ایماناں تک انشاءاللہ اللہ دے فضل نال ساڈے ہاتھ پہنچن گے انشاءاللہ اللہ دے فضل نال انہاں درندیاں تک پہنچاں گے بولو درندیاں تک پہنچاں گے تے کئی اللہ دے فضل نال ایمان والے نیڑے نیڑے لگے بھی پے نے کیوں جی نیڑے نیڑے لگے پے نے نیڑے نیڑے ہو رہے نے تلاش کرتے پے نے نہ بے ایمانہ کافراں نو وہ خبر جلدی سن لو گے کہ اللہ دی مہربانی نال یہ فلم دے جناب جڑے ہن اداکاری کرتے پے نے نا وہ فلم جڑا فلم دے اندر ریلیز ہویا او دا جڑا صدر سی جناب انہیں کہا نہیں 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 یہ ساڈے تو تے جناب جڑے عیسائیاں تے ظلم و ستم ہوئے نے انہاں تے جناب فلم بنان دی اجازت لئیے اے چیزاں بعد اندر ساری اجازت تو بغیر انہوں نے جناب سیٹ کیتیاں نے یہ چیزاں بعد اندر اضافہ کیتا گیا ہے انہوں دی اجازت نہیں ہوں اپنے آپ کو بچانا چاہتا ہے کیوں جی لیکن بچ نہ فلم بنان والا نہ فلم دا جناب جیڑا بڑا ہے جی وہ جناب کمپنی دا صدر ہے وہ مالک ہے نہ وہ بچ سکے گا نہ فلم دے اندر کردار ادا کرنے والے نہ وہ بچ سکن گے انشاءاللہ اللہ دے فضل نال جہنم رسید ہو کے رہن گے حکمرانہ نے کچھ نہیں کرنا اللہ دے فضل نال اے غریب غربے انہاں سبا تے میں آکھیا بیٹھن والے انہاں دے ساڈے ہتھوں اللہ دے فضل نال انہاں نے جہنم رسید ہونا انشاءاللہ کہہ دیو انشاءاللہ اللہ دے فضل نال جی میں عرض کردا چلا جا رہا سا کہ لوگو اللہ اکبر اللہ اللہ توجہ فرمانا بات سن دیا چلا جانا اللہ اکبر اللہ اللہ ہیں جی رسالت ماب آمنہ دے لال حضرت محمد رسول اللہ سارے کہہ دو مل کے صلی اللہ علیہ وسلم دا سب تو پہلا گستاخ ابو لہب میرے نبی صلی اللہ علیہ وسلم نو اتنا زیادہ ستاندا ہے اتنی تکلیفاں دیندا ہے اللہ کریم نے آسماناں تو ایدی ذلت دا سرٹیفکیٹ قرآن بنا کے نازل فرما چھڑیا اللہ نے فرمایا بے ایمانا تیرے ہاتھ بھی ٹوٹن گے تیری دنیا تے آخرت بھی برباد ہوئے گی اور وقت آئے گا قیامت والے دن جہنم اندر سڑے گا جہنم دے انگارے دی اندر جناب لوٹدا ہوا نظر آئے گا اس واسطے تے میں عرض کر رہا نا گستاخ رسول کی صدا دنیا میں سر تن سے جدا آخرت اندر جہنم دی بھا سمجھ دیو اگ نو ہے جی نمی پود نو نہیں پتا اگ نو بھا بولیا جاتا ہے بھا ہے جی جہنم کی اگ انہاں لوگاں دا مقدر بنے گی الغرض اللہ اکبر اللہ اللہ اے دی موت ایسے ذلت میں اس طریقے نال ہوئی ہے کہ دی ابو لہب دی میرے نبی دے گستاخ نمبر 1 دی بڑی ذلت امیز انہوں موت آئی ہے ذلیل و رسوا ہو کے مریا جنگ بدر دے اندر بڑے بڑے سردار مارے گئے جڑے اسلام دی دشمنی دے اندر سن اسلام دی دشمنی دے اندر ابو لہب بھی انہاں دے نال سی اگے اگے سی ابو لہب نو اتنا ان لوگاں دے جان دا رنج ہویا بدر دے اندر مرن والے سرداراں دا رنج ہویا تکلیف ہوئی ہے لیکن دے بعد زیادہ تو زیادہ 7 دن زندہ رہ سکیا
بدر تو بعد بدر دے اندر جدو ایک کافر ابو جہل سمیت مارے گئے نا عتبہ تے شیبہ تے جناب اس وقت تو لے کے جنگ بدر والے دن تو بعد 7ویں دن یہ بندہ جہنم رسید ہو گیا. 7 دن زیادہ تو زیادہ زندہ رہ سکیا, اس تو زیادہ زندہ ہی نہیں رہ سکیا جناب. اللہ تعاون دے ہاں جی ایسا انہوں گھیریا کہ گھر والیاں نے انہوں چھڑ دیتا ہاں جی اچھوت دے ڈر تو کہ سانو بیماری نہ لگ جاوے تو ان دی. اور مرنے تو بعد ہاں جی 3 دن تک کوئی دے قریب نہیں آیا ہاں جی اس نو مردود دے قریب کوئی نہیں آیا. لاش 3 دن تک پئی رہی اتوں تک کہ لاش سڑ گئی, بدبو پھیل گئی, پھٹ کر کے وہ اندر پورے محلے بدبو پھیلی. لوگوں نے انہوں دے بیٹیاں نو تانے دینے شروع کر دیتے اور جناب انہوں نے پھر تانیا تو ڈردیا ہویا کچھ حبشی بلائے, انہوں نے اجرت دے کے لاش نو اٹھوا کے ہاں جی گڑے اندر کھود پھینک پھنکوایا, گڑے دے اندر سٹوایا اور اتنے مٹی تے پتھر سٹ کر کے ہاں جی گڑے دے اندر ہاں جی دبا دیتا گیا. اس طرح ذلت امیز طریقے نال یہ موت آئی ہے. وہ جو گستاخ رسول دنیا اور آخرت کی ذلت رسوائی تو نہیں بچ سکتا. گستاخ رسول بچ سکے گا نہیں اللہ دے فضل نال. اس واسطے میں عرض کر رہا کہ پیارے بھائیو ہاں جی او دی بیوی نو جڑی موت آئی ہے قرآن نے وہی بیان فرمائی ہے جی. قرآن نے دسیا ہے فرمایا ادھر ویکھنا تبت یدا ابی لہب وتب ما اغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. ہب تھب ہو رہی ہے. قرآن جی میں پڑھیا جا رہا ہے لگتا بھی انج انہوں جتیاں ہب تب جتیاں ہی کھڑک رہی نے. نبی دے گستاخانو قرآن دا انداز بھی ایسا ہے. اللہ اکبر. اللہ فرمایا اس کمینے دی ذلت اور رسوائی دا تذکرہ اللہ نے قرآن وچ بیان فرمایا ہے. نالو دی بیوی نبی دی توہین کرنے والی ایک دن آئے گا وہ بھی جناب لکڑیاں دا گٹھا اٹھائے آئے گی, جنگل چ لکڑیاں دا گٹھا اٹھا کے آ رہی ہوئے گی اور وہ گلے دے اندر کھجور دی اور رسی ایویں گلے دا پھندا بن جائے گی, اوتھے ہی مر جائے گی, اوتھے ہی دفاع دنیا تو جناب ذلیل و رسوا ہو کے مر جائے گی. اور تاریخ نے دسیا ہے کہ ابو لہب دی ہاں جی بیوی اسی طریقے نال نبی دی سگی چچی ہے انجی ذلیل ہو کے مری. نبی دا چچا ہوئے نبی دی چچی ہوئے, نبی دا باپ ہوئے, نبی دا بیٹا ہوئے, سرا جڑا نبی دا گستاخ ہے ذلت دنیا تے آخرت دی دا مقدر بن چکی ہے. اللہ اکبر. اللہ اللہ جی میں عرض کر رہا سننا توجہ نال. آج گستاخ رسول کی صدا سر تن سے جدا. اللہ اکبر. اللہ اللہ جی ادھر اس بندے دا سارے دا سارا ابو لہب دا سارے دا سارا گھرانہ تباہ و برباد ہو گیا. گستاخ رسول کرانا ہے نا جڑا نبی دی گستاخی کرنے والا, اگر سارے گستاخی کرن تے لگ جان اللہ سارے نو تباہ برباد کر دیندا ہے. ابو لہب انہیں گستاخی کی تباہ ہو گیا, ذلیل و رسوا ہویا. اور او دی بیوی نے نبی دی چچی نے پیارے نبی دی گستاخی کی, وہ بڑی گندی موت مری. کیوں جی پھندا پھانسی آ گئی انہوں, اسے جڑی آپ ہی رسی وٹی ہے جی آپ ہی لکڑا کٹھیاں کیتیاں آپ ہی سر تے اٹھائی, وہ ہوئی جناب رسی گلے چ پی گئی, لکڑاں دا گٹھا پیچھے ہو گیا, بس اسے گھوٹو نال مر گئی. جی پھانسی انہوں آئی, ذلیل ہو گئی. اور جناب ہاں جی انہاں دا بیٹا ہاں جی اللہ اکبر. اللہ اللہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے توہین کرنے والا ہاں جی عتبہ ابو لہب دا بیٹا عتبہ بن ابو لہب ہاں جی وہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے سامنے پیارے نبی دی توہین کردا ہے, حضور دی توہین اندر فضول بکواس کردا ہے, غلط جملیاں دے علاوہ پیارے نبی دے جانب حضور بننے نے تھکیا, حضور بنے تھکیا. اللہ اکبر. ویکھی نہیں جاتی لیکن بات جڑا بیان کردا ہے اگر وہ ویکھ لوے سینے تے ہاتھ رکھ کے جڑی فلم بنائی انہوں نے اللہ دی قسمیں اس ویلے آنسو تھمدے ہی نہیں, جذبات کنٹرول ہوندے ہی نہیں کہ بندہ جو بات چلے
اس ویلے پہنچے تے اس بندے نو ٹکڑے تے دے کر دے اگوں پھر جو ہوئے گا ایک باری اپنے اللہ نو راضی کر لوے سونے محمد دی عظمت تے کٹ کے مرے نا کم از کم نہ تے ہو جائے نا اللہ اکبر اللہ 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 میں عرضے کر رہا سا پیارے بھائیو ہاں جی ابو لہب دے بیٹے عتبہ نے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نال غلیظ بول بھی بولے حضور نو پیارے نبی نال جناب غلط جملیاں دا تبادلہ بھی کیتا فضول بکواس بھی کیتا نال پیارے نبی بنے تھکیا یہ بھی جڑا ہے نا ایک گل کرنا آندا ہے جنہوں انہوں نے بنایا نا اللہ معاف فرمائے وہ ایک گل کرنا آندا ہے غیر مسلم ان محمد صلی اللہ علیہ وسلم نے ایک بندے نو تشبیہ دیتی گئی اور بنایا گیا جویں اللہ معاف فرمائے تے جدو گلاں چنگی بنایا تے ڈرامہ ہی ہے اپنے کولوں ہی تے جناب اونے جناب ہاں جی پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے تھکیا ہے ظالم نے بھی تھکیا اے ابو لہب دے بیٹا اے ابو لہب دا کوئی پتر ہی ہوئے گا نا جہنم دا بالن جنہیں ہن بھی ہاں جی اتنے 100 سال 1400 سال گزر گئے 15ویں صدی شروع ہو گئی 15ویں صدی آدھے پہنچی پئی ہے اور جناب اج تک ابو لہب ذریت ابو لہب اج تک موجود ہے ابو لہب دی اولاد اج تک موجود ہے اسی طریقے نال نبی دی گستاخی کرتے ہوئے نظر آندے نے تے اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے تھک تے نہ پیا انہیں تھکیا آپ وال تھک تے پیارے نبی تے نہیں پیا نہیں اپنے آپ تک پہنچیا لیکن پیارے نبی نے اس ویلے اس بدبخت واسطے بد دعا فرمائیے اے اللہ اپنے کتیاں وچوں کسے کتے نو اے تے مسلط کر دے اللہ دے نبی نے بد دعا کر دیتی جدو عتبہ اپنے والد دے نال شام دے سفر تے روانہ ہوئے دوران سفر ایک جگہ تے رات پہ گئی ان لوگاں نے پڑاؤ ڈالے آئے اتوں دے مقامی لوگاں نے دسے آئے اس علاقے دے اندر درندے بڑے زیادہ نے راتاں نو درندے آندے نے بچیاں نو جناب بندیاں نو عورتاں نو مرداں نو اٹھا کر کے لے جاندے نے ابو لہب نے اپنے ساتھیاں نو آکھیا میرے بیٹے دی حفاظت کا انتظام کرو کیوں جو مینو محمد دی بد دعا دا خوف ہے کہندا ڈرنا محمد صلی اللہ علیہ وسلم دی بد دعا لگی ہوئی ہے او دی جیڑی بھی گل ہوندی ہے او اوویں ہی پوری ہو جاندی لے اونوں بھی پتہ سی ابو لہب نوں بھی پتہ ہے اس بات دا کہ جناب ہے جی اے ہے جی بد دعا پوری ہووے ہی ہووے شام دے سفر تے جدوں گئے رات نو پڑاؤ ڈالیا ابو لہب اپنے ساتھیاں نوں کہندا ہے حفاظت کریا جے میرے بیٹے دی کیوں جو مینوں محمد دی بد دعا دا خوف ہے اونے ایک دن میرے بیٹے نے گستاخی کیتی سی میرے بھتیجے محمد دی اپنے چچا زاد بھائی دی گستاخی کی میرے پتر نے تے انہوں نے ہے جی میرے بیٹے نے حضور وال تھکیا سی آپ نے بد دعا کیتی سی مینوں ڈر لگدا اس بد دعا تو میرا بیٹا بچ نہیں سکے گا یہ حفاظت کرو انہوں نے اونچی جگہ تے بلند جگہ تے یہ بیٹے ابو لہب دے بیٹے عتبہ نو سلایا ہے اور ارد گرد جناب اونٹ بٹھا چھڈے ادھر اونٹ نے نال نال جوڑ کے گھیرا پایا ہویا ہلکا بنایا اونٹاں دا پھر جناب او دے اور دوسرے اونٹاں دا ہلکا دے بعد جناب اتنے بندے ہاں جی انہوں نے چار پائیاں اور جناب اتنے بسترے بچھا کر کے آسے پاسے ہلکا بنا کے پورے دا پورا مسافراں دا جتنا بھی جتھا سی وہ سارے دا سارا داسے پاسے ادھر ادھر حفاظت اندر سو گیا اور رات نو جنگل دا ایک درندہ آیا جنگل دا بھیڑیا جڑا پیارے نبی نے آکھیا سی اللہ اپنے کتیاں چ کتا مسلط کر دے دیتے اس بے ایمان تے جڑا اس قدر گستاخیاں کردا ہے تو وہ آیا سارے نو سنگدا سنگدا کسے اونٹ نو کسے اور بندے نو ویکھو کافر تے سارے ہی سڑنا ہو بولو کافر تے ایتھے میں ایک نقطہ دستا جے بڑا تو بڑا کافر رب دا جی نہ منن والا اللہ دا انکاری نبی دی رسالت نہ مننے والا لیکن انہوں بھی رحمان نے دنیا تے زندہ رہنے دی اللہ تعالیٰ نے انہوں بھی جناب توفیق دیتی ہوئی ہے اللہ دی طرف انہوں ٹھلے اللہ دی زمین تے زندہ رہ سکتا ہے کیوں جی کماوے کھاوے پیوے چلے پھرے کافر تو کافر لیکن نبی دا گستاخ اور زمین رب دی زمین تے زندہ رہنے دے قابل نہیں ہے بڑے بڑے اللہ دی توحید دے انکاری رب دے باغی کیوں جی وہ زمین تے ٹرے پھردے نے کیوں جی
لیکن نبی دا منکر تے زمین تے زندہ رہ سکتا ہے. گل سمجھا جی؟ نبی دا منکر، نبی نو نہ مننے والا، پیارے آقا نو نبی نہ تسلیم کرنے والا، وہ تے دنیا تے رہ سکتا ہے. لیکن جڑا نبی دا گستاخ ہے رب دی زمین تے زندہ رہنے دے قابل نہیں. سارے کافر سن کیوں جی؟ لیکن جیڑا کافراں چو گستاخ رسول ہے نا، وہ دی بدبو ہی کوئی اتنی ہے کہ جنگل دے درندے تے کتے بھی انہوں سونگ لیندے نے. وہ لبدا پھردا ہے کہ نبی دے اے فلانا ہے، اے فلاں ہے، اے فلاں ہے. ہاں جی، اے جناب جانور بھی نے، انسان بھی نے. کیوں جی؟ انہاں کسے چوں مینوں جڑا عرش والے نے حکم دیتا ہے گندی بدبو والا نبی دا گستاخ ہے تے انہاں چوں نظر آندا ہی نہیں. سنگدا، لنگدا، ٹپدا، کراس کردا، اونٹاں دے ہلکے نو کراس کیتا، دوسرے نو کراس کیتا تے جا کے جناب جو ہی کراس کیتا ہے تے انہیں سنگیا، انہیں کہا اے ہوئی پیارے نبی دا گستاخ. یہ دے بارے چ مینوں کا لیا گیا، بس وہ چیر پھاڑ کر کے وہ برسے اڑا دینا ہے اور جناب پرچخے اڑانے دے بعد آرام نال واپس چلا جاتا ہے. جدو انہوں نے جاگ آئی وہ ٹکڑے ہوئے پیر، اتنا ذلیل و رسوا گھرانہ تباہ و برباد ہو گیا. پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی بددعا لگی ہے. شیر آیا ہے انہیں جناب آ کر کے کسی نے کچھ نہیں کیا، اس گستاخ رسول دے جناب ٹکڑے ٹکڑے کر دیتے. عتبہ نو چیریا پھاڑیا اور چلا گیا. اللہ فرماوے کہ گستاخ رسول دی سزا قتل ہے. کیوں جی؟ گستاخ رسول دی سزا قتل ہے. لیکن ہاں جی اللہ فرماوے گستاخ رسول جہنمی ہے، مگر ساڈا کلمہ گو انہوں جنتی بنان دی کوشش دے اندر ہے. ہاں جی اے تے جہنمی نو جنتی بنان دی کوشش والا آپ تے جہنم میں جا سکتا ہے، نبی تے گستاخ نو جہنم وچوں کڈ سکدا نہیں، کر سکتا. یہ کہندا نہیں نہیں کوئی گل نہیں، ایڈی گل نہیں، ایڈا گناہ نہیں. اللہ اکبر، اللہ اللہ. تیرے باپ نو کوئی جناب گالی دے برا آکھے تو برداشت نہیں کردا ہیں، لیکن اسی تے کہنے سارے جہان دے بڑے پرا عظمتاں والے مائی باپ، سارے جہان دے اولیاء اللہ، سارا جگ میرے پاک محمد دی عظمت تے قربان کیتا جا سکتا ہے. سونے محمد دی عظمت دا پھر بھی حق ادا نہیں ہوندا. اتنی محبت ہے، اتنی عقیدت ہے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نال. جی ابو لہب اور عقبہ بن ابی معیط، عقبہ بن ابی معیط، ابو لہب دونوں پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے پڑوسی سن، گوانڈی سن پیارے نبی دے، مگر بڑے بد زبان گستاخ سن. گویا کہ اللہ نے پیارے نبی نو ستان دا، حضور دی گستاخی کرنا، جناب حضور نو دکھ پہنچان دا اپنے آپ تے لازم کر لیا ہے. اللہ اکبر. جی ان کفار نے اسلام لے آنے والیاں نو بھی بڑیاں بڑیاں سزاواں دتیاں نے. حضرت سمیہ دے 2 ٹکڑے کر دیتے گئے نے. اللہ اکبر اللہ. انہاں کافراں دی ریت ہے، مسلماناں دی ریت نہیں ہے. اللہ اکبر اللہ اللہ. لیکن گستاخ رسول دے بارے چ میرے نبی نو عرش والے نے فیصلہ سنایا ہے، آسمان والے دا فیصلہ ہے. اللہ فرماتے ہیں سونے تیری گستاخی کرن والا جتھے بھی لک جائے انہوں جہنم رسید کر دیو. اللہ اللہ اکبر اللہ. حبیب نو، حضرت حبیب نو انہوں نے پھانسی دے لٹکایا گیا ہے اور نال یہ کہا گیا ہے کہ اگر تو محمد صلی اللہ علیہ وسلم دی شان دے اندر گستاخی دا ایک جملہ بھی بول دے نا تے تینوں تو بچ سکنا ہے، تیری جان بچ سکتی ہے. مگر محب رسول نے کی آخیا ہے؟ کہندے نے مینوں افسوس ہے کہ میری ایک جان ہے، یہ پھانسی تے لٹک جائے گی، جان ختم ہو جائے گی، حق ادا ہونا نہیں. میریاں 1000 جانا ہون یا مینوں 1000 مرتبہ زندہ کیتا جائے، ہر مرتبہ نبی دی محبت دی خاطر مینوں پھانسی تے لٹکا دیتا جائے تے میں 1000 مرتبہ پھانسی تے اپنی 1000 جانا اور قربان کرنے واسطے تیار ہاں. پیارے نبی دے قدماں وچ ایک کنڈا چبیا بھی برداشت نہیں کر سکتا.
تسی کہندے ہو گستاخی، سونے نبی دے کانٹا بھی قدماں دے اندر تلوے تے، کانٹا بھی میں برداشت نہیں کر سکدا۔ اللہ اکبر، محبان رسول نے کیسے کیسے کردار ادا کیتے نے۔ اور لوگوں، حضرت بلال نو بڑیاں بڑیاں تکلیفاں آئیاں، شیب ابی طالب دی گھاٹی دے اندر میرے نبی دے گھرانے نو 3 سال جنی محصوری دے اتنیاں بڑیاں تکلیفاں آئیاں، بالآخر میرے نبی نو مکہ چھڑنا پیا، مدینہ منورہ دے اندر میرے تیرے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لے گئے۔ اوتھے مدینہ منورہ دے اندر جو اسلام منظم ہوندا چلا گیا، یعنی مسلمان جو منظم ہوندے چلے گئے، پہلی جناب اللہ اکبر، پہلی جناب جنگ جیڑی ہے بدر دی جنگ، او دے اندر کفار نو او بار پئی کہ انہاں دے حوصلے ٹوٹ گئے، اتنی مار غزوہ بدر اندر پئی۔ ہن صورتحال یہ ہو گئی سی اس تو بعد اگر کوئی بیوی پیارے نبی دی شان اندر گستاخی کر دی، او دا شوہر اپنے ہاتھ نال اونوں قتل کر دیندا، اگر کوئی باپ پیارے نبی دی شان اندر گستاخی کردا، او دا بیٹا اونوں تے کر دیندا، باطل جہنم کر دیندا، بھائی دا لحاظ نہیں کردا سی۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ تو روایت ہے، دوسری جلد ابو داود شریف دی دوسری جلد اندر حدیث موجود ہے، حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماتے نے ایک عورت پیارے نبی نو گالیاں کڈیا کردی سی، گالیاں دتا کردی سی، ایک صحابی نے جناب اس عورت دا گلا گھٹ کر کے، یعنی اپنی بیوی دا گلا گھٹ کر کے انہوں ہلاک کر دیتا۔ پیارے نبی کو لے یہ معاملہ آیا، اللہ دے پیارے نبی نے فرمایا ایدا خون رائے گان ہے، رائے گاں جائے گا، یہ خون ضائع ہو چکے ہے۔ اللہ اکبر، میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک نبی نہ صحابی جناب او دی بیوی پیارے نبی دے بارے دے اندر ہرزہ سرائی کر دیے، بکواس کر دی رہندی ہے، گالیاں کر دی رہندی ہے، انہیں بار روکیا مگر روکنا نہ چاہیے، وہ منع کرنے دے باوجود بھی بات نہ آئی۔ ایک رات انہیں پیارے نبی دی شان اندر گستاخی کی دیئے، نبی نہ صحابی ہے، کیوں جی یہ خیر خبر لین واسطے وہی اگے پیچھے وہی انہوں اٹھان دیئے، پیشاب واسطے لے جان دیئے، انہوں دھون واسطے، انہوں جناب چلان واسطے نال نال ٹری پھر دیئے۔ اس لیے نبی نہ صحابی کہندا مینوں اے دے نال محبت بڑی ہے، بڑی عقیدت ہے، بڑا ہی پیار ہے میرا، لیکن انہیں جدو میرے باز کرنے دے باوجود بھی نہ رک سکی، گستاخی تو بعد نہ آئی۔ ایک رات پیارے نبی دے بارے دے اندر گلاں کر دی پئی ہے اور بکواس کر دی پئی ہے، صحابی نو غصہ آیا، انہوں نے بھالا لیا، بھاڑا کہندے نے ایک لمبا سارا چھوٹا جا لوہے دا تے اگے جناب جویں سبل نو اونوں بنا لیا جاندا ہے نا، اس طرح تیز برچھا جا بنا لیا جاندا سی، او بھاڑا کہندے سن، او زبان دے پرانے لوگ اجے تک بھی بڑے لوگ بھاڑا کہندے نے۔ انہیں جناب او جناب آلہ قتل لیا اور انہیں جناب جلدی نال اگے ہو کر کے صحابی نے بھالا ایویں جناب جا کر کے زور نال دے پیٹ اندر ماریا اور اتے زور نال دبایا اور پھر انہوں اچھالیا تے اپنی بیوی دے 2 ٹکڑے کر کے زمین تے انہوں چھوڑ 2 ٹکڑے کر چھوڑے۔ اللہ دے پیارے نبی تک بات پہنچی، پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایدا خون حدر ہے، حدر ہا دال راہ حدر تے حدر دا مانا رائے گا، ایدا خون ضائع ہے، کوئی ایدا بدلہ نہیں ہوئے گا۔ گستاخ رسول او دی سزا ہی جہنم میں، بولو گستاخ رسول دی سزا، گستاخ رسول دی سزا اللہ اکبر سر تن سے جدا، گستاخ رسول کی سزا سر تن سے جدا، اور آخرت اندر جنت دی جہنم دی بھا اس نے ایمان واسطے او دا مقدر بن گئی ہے۔ ایک بندہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے دور اندر ایک شخص دے
بارے دے اندر قاضی ایاد نے جناب ابن کانے تو روایت کیتی ہے نا، تحریر کر دے رہنا کہندے نے میرا باپ پیارے نبی نو برا کیا کردا سی، وہ بندہ کہندا ہے میرا باپ پیارے نبی نو برا کیا کردا سی، حضور دی گستاخی کیتا کردا سی، میں انہوں قتل کر دیتا۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم تک یہ بات پہنچی، حضور یہ گل نہ گوار نہ گزری۔ اللہ دے نبی جدوں تک ذاتی تکلیفاں آندیاں رہیاں حضور نو دکھ بچائے گئے، میرے نبی دے راہ وچ کنڈے بچھائے گئے، میرے نبی نو پتھر مارے گئے، جدوں تک حکم نہیں آیا تے اللہ دے نبی معاف کر دے ہی رہے، معاف کرتے ہی رہے۔ جدو آسمان والا دی طرف حکم آ گئے گستاخ رسول دنیا تے زندہ رہن دے قابل نہیں ہے، جدو بھی پڑھو جتھے بھی پڑھو انہوں تے کر دیتا جائے۔ پھر یہ یہودی ان واقعات تو بعد سہم گئے۔ یہودی جویں ساڈے یہودی نما حکمران ممتاز قادری دے اس پیارے جے عمل تے کیوں جی تھڑتلی مچائی نا، پورا ہلچل مچا دیتی پورے حکمرانہ دے، ایوان ہلا چھڑے اللہ دے ولی نے ہے تے جویں انہاں دے اس جناب کاروائی تو بعد گورنر نو جہنم رسید کرنے تو بعد تے جویں وقت دے حکمران سہم گئے سن نا، اگلے دن ہی رحمان ملک دا بیان آ گیا سی، کہندا ہے جو نبی کا گستاخ ہے میں اس کو خود گولی ماروں گا، ہاں جی میرے سامنے آ جاؤ، تیرے ہی سامنے سی سلمان تاثیر ہر ویلے تیرے سامنے تے رہندا سی، انہوں تے گولی ماری نہیں، ہن تو گولی مار دے گا، بیان ہی بدل گیا انہاں دے۔ اگلے دن ہی جدوں ممتاز قادری نے 27 گولیاں ایک گستاخ رسول دے سینے چوں پار کیتیاں نے اور انہوں جہنم رسید کیتا ہے، وہ اگلے دن ہی جناب بلکہ اسی دن اسی ویلے انہاں دے بیان بدل گئے، انہاں نے کہا ساڈے باڈی گارڈ ہی لیندے نے سانو ہے، وہ سہم گئے۔ اسی طرح یہودی بھی اس دور دے وہ سہم گئے، ڈر گئے، پیارے نبی دی شان اندر ہن کوئی گستاخی نہیں کرے گا، بلکہ یہودیاں نے معاہدہ کیتا پیارے نبی نال آ کے معاہدہ کیتا، یہ بھی معاہدہ کرن گے، بولو عالمی عدالت اندر پوری دنیا دے اندر ہر ملک اندر ایک قانون پاس ہو کے رہے گا کہ کوئی نبیاں دی گستاخی انبیاء دی گستاخی کوئی نہیں کرے گا۔ بولو قانون پاس ہونا چاہیے کہ نہیں؟ ہوئے گا انشاءاللہ۔ اگر خوشی نال نہیں کرن گے تے اپنی جاناں بچاؤ واسطے انہاں نوں یہ قانون پاس کرنا پائے گا۔ یہودی کافر ہندو بدھ مت عیسائی دنیا دا کوئی مسلمان لیڈر کوئی غیر مسلم کوئی دنیا دا انسان اس قانون پاس کیتے بغیر زندہ رہ سکتا؟ ہاں اللہ دے فضل نال ہن وہ وقت آن والا ہے جویں اس وقت دے یہودیاں نے پیارے نبی نال معاہدے کیتے سن، قانون بنایا سی کہ کوئی جناب یہودی پیارے نبی دی شان وچ گستاخی نہیں کرے گا۔ ہن بھی یہودی عیسائی اپنی اسمبلیاں جتنی دیر تک قانون پاس نہیں کر لیندے، جتنی دیر تک ان گستاخان رسول نو چاہے دیگ نہیں کر دیندے، تختہ دار تے نہیں لٹکا دیندے، اتنی دیر تک انہاں دنیا تے رب دی زمین تے زندہ رہنے دا حق حاصل نہیں ہے۔ انشاءاللہ اللہ دے فضل نال اگرچہ باتاں کر لین گے تے 4 دن زندہ رہ سکتے ہیں، اگر نہیں کرن گے تے اللہ دی زمین تے زندہ رہ سکتے نہیں۔ انشاءاللہ اسی اپنی جاناں قربان کر کے بھی انہاں نوں جہنم رسید کران گے، بولو کران گے۔ اور وقت آئے گا کوئی اپنے بیوی بچیاں اپنی دولتوں کا خیال کرے گا یا پیارے محمد دی عظمت کٹ مرے گا؟ انشاءاللہ کٹ مرا گے نبی صلی اللہ علیہ وسلم دی عظمت کی خاطر۔ پھر جدو پیارے نبی فاتح ہو کے مکہ مکرمہ دی اندر دوبارہ فاتح دی حیثیت نال داخل ہوئے نے نا، آپ نے فرمایا لا تثریب علیکم اليوم، فرمایا آج دے دن جاؤ معافی، عام معافی ہے تے آسمان والے نے کیا سونے سارے جہان واسطے معافی دے دیو، میں عرش والا قبول کرانگا، مگر جڑے تواڈے گستاخ نے نا انہاں واسطے معافی تسی بھی آکھو تے میں اللہ نو قبول نہیں، اللہ نو قبول نہیں۔ اللہ سونے نے فرمایا سونیا ٹھیک ہے باقی سارے دے سارے لوگاں نو معافی دے دیو، جیڑا بھی تواڈے کول آوے معاف کر دے رہو، جنہاں نے تواڈی توہین کیتی ہے نا ہے جی انہاں نو معافی نہیں ملے گی، او جتھے کتھے بھی ملن انہاں نو قتل کر دیو۔
گستاخ رسول کی سزا سر تن سے جدا. یہ دوسرا حصہ اتوں ہی شروع ہوئے گا. کنہاں نو کتھے کتھے قتل کیتا گیا, کیڑے کیڑے گستاخ رسول دا سر تن تو کتھے کتھے جدا کیتا گیا. گستاخ رسول کی سزا سر تن سے جدا. ہاں جی 15 بندیاں دے بارے دے اندر اے میں انشاءاللہ اگے نالج نال مطالعے نال 15 بندیاں دے بارے جڑے نبی دے گستاخ سن. فتح مکہ تو بعد ایک بندہ اگلے جمعے سنو گے کعبے دے غلاف دے تھلے لگ گیا. آپ دسیا گیا کہ فلاں سنیا وہ کعبے دے غلاف تھلے لکھیا پیا. آپ نے فرمایا عرش والے دا حکم ہے انہوں اتھے ہی مار دیو, ٹکڑے کر دیو اتھے ہی کعبے دے غلاف تھلے اتھے ہی ٹکڑے کر دیو. گستاخ رسول جتھے بھی لک جاوے وہ چھٹکارا انشاءاللہ نہیں چھٹکارا ہوئے گا, نہیں بچ سکے گا. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. صلی اللہ علیہ وسلم دی حرمت, پیارے نبی دی عزت اور عظمت دی خاطر اللہ سانو اپنی جانا قربان کر دینے دی توفیق عطا فرماوے. یہ سعادت تے بزور بازو ریس. میں تے اس تو اگلی بات کرنا اگر یہ نصیب ہو جائے ہے جی, یہ سعادت مل جائے, رتبہ مل جائے, پھر ملا کرتے نہیں رتبے کبھی بازو کی قوت سے, ملا کرتے نہیں رتبے کبھی بازو کی قوت سے. یہ فیضان باری ہے جو ہو جاتا ہے قسمت سے. اللہ قسمت کر دے نبی دی عظمت دی خاطر اللہ سونا جان دا نظرانہ قبول کر لوے تے بہت بڑی سعادت ہوئے گی, بہت بڑی سعادت ہوئے گی. سعادت بزور بازو نیست ہے. یہ سعادت کوئی بازوؤں دے زور نال نہیں ملتی, اللہ دے کرم نال ملتی ہے. دل وچ محبت ہوے اللہ یہو جا کوئی سما پیدا کر دے گا انشاءاللہ. ایمان دی بلندی واسطے, تازگی واسطے کہ جیڑا بھی پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی عظمت اندر, حضور دی شان اندر گستاخی کرے گا او دی سزا قتل ہونی چاہیے نا بھائی, وہ واجب القتل ہے. اور اللہ دی مہربانی نال تمام مسلمان اس بات تے عزم کر چکے نے کہ ہن انہاں اللہ دی مہربانی دے نال مالک دی توفیق شامل حال رہی انشاءاللہ عبرت دا نشان نبی دے گستاخاں نو بناواں گے. بناؤ گے بھائی انشاءاللہ. میرے سمیت ساڈا ایمان ہے کہ ساڈا جو بس چلے اسی کران گے. ہاں جی یا تے اپنے ہاں جی اپنی اسمبلیاں دے اندر توہین رسالت دے مرتکب نو پھانسی دی سزا دا قانون پاس کرن گے. اگر یہ نہیں کرن گے, اگر کر لیا دے تے عمل درآمد نہیں کرن گے, پھر اسی قانون تے عمل درآمد آپ کران گے. ٹھیک ہے, ساڈے حکمران بھی اگر نہیں کرن گے انشاءاللہ اسی آپ کران گے. اور اللہ دی مہربانی نال اے عظمت رسول دے پروانے, اے تمام دے تمام چھوٹے چھوٹے ساڈے بچے اے جوان ہو رہی ہیں انشاءاللہ. ساڈیاں نسلاں اللہ دے فضل نال قیامت تک سلسلہ چلے گا. اور ہر بچہ مسلمان دا پیارے نبی دی خاطر اپنی جان قربان کرنے نو سعادت سمجھدا ہے. انہاں دی بھول ہے کسی عام بندے دے بارے اندر بات کیتی ہے. نہیں عام بندیاں نال تے ظلم کردے ہی رہے ہو. 11 سال نہیں ہو گئے, صدیاں بیت گئیاں, تسی مسلماناں تے ظلم کردے ہو. ہر بندہ اگر داڑھی رکھن والا دہشت گرد ہے, اگر نماز پڑھنے والا دہشت گرد ہے, تے پھر انہاں دہشت گرداں نو مکایا نہیں جا سکتا. بولو مکایا, یہ دہشت گرد مک نہیں سکتے. ایسی دہشت انشاءاللہ ایسی دہشت انہاں دی کہ تہاڈوں مکا دین گے, تہاڈیاں نیندراں حرام کر دتیاں نے اور ہو جان گی انشاءاللہ. یہ سارے دے سارے سر جوڑ کے جتنے بھی مسلماناں دے حکمران نے, کافراں دے حکمران سارے سر جوڑ کے بہ گئے. ہن بنے گا کی؟ وہ ایٹم دا مقابلہ کر سکنے ہاں, فوجاں دا مقابلہ کر سکنے ہاں, وہ جنہاں دی حکومت نہیں, جنہاں دا گھر کاٹ نہیں, اور سر پھرے انہاں دہشت گرداں. ہر مسلمان نو جیڑا نیکی دا کام کردا ہے اسامہ بن لادن ہے جی, القاعدہ ہے جی, اے طالبان ہے جی, اے دہشت گرد ہے. اگر ہر مسلمان نو دہشت گرد کہہ دیتا گیا ہے تے پھر اور گل اسی طرح ہی ہے. کیوں جی؟ چند ایک وہ لوگ جنہاں نو ڈالر ملتے ہیں, جہاں رشوت ملتی ہے, انہاں نو کڈ کے تمام مسلمان ہی پھر دہشت گرد نے. کیوں جی؟ تے انہاں دی دہشت گردی تو کوئی بچ سکتا نہیں, بچ سکتا. اعلان کیتا ہے امریکہ نے کہ نیٹو دیا فوجاں افغانستان دی فورسز دے نال مل کے آپریشن نہیں کرن گیاں. ہے انہوں نے پتا ہے, کہندے نے آپے تے جنہاں نو تربیت اسی دینے ہاں, تنخواہ اسی دینے ہاں, وہی ماری جاتے ہیں. پچھو وہی پھڑکا کرتا 5-10-20 فوجی انہوں دے نیٹو دے. وہ کہنے ہیں سانو سمجھ نہیں آتی, انی تربیت کی, انہوں پڑھایا, اتنا لکھایا, اور اتنا جناب انہوں مراد دیتیاں ہیں جی, اتنی تربیت کی تے وہ پھڑکاندے بھی ساڈے فوجیاں نے پھڑکا کر دے ہیں. تے وہ حیران ہو گئے, پریشان ہو گئے, اور کرے کی بنے گا کی؟ انہوں نے کیا ساری کامیابی ہے, سانو پرواہ نہیں, اتنے فوجاں اور کلو گھل دیو, جنہ مرضی دیر رہنا چاہتے رہو,
یہو جے ہاں جی بےمانہ کافراں نال مذاکرات نہیں ہو سکتے. انہوں نے کہا کوئی مذاکرات نہیں, کوئی ٹل نہیں. جاندیاں جاندیاں بھی ساری کوشش ہوئے گی کہ تہاڈا ہاں جی ایک بےمان ایک کافر بچ کے نہ پہنچے گھراں چ, اور جی پہنچ بھی گئے تہاڈا جرم اتنا ہے کہ گھراں چ پہنچیاں نوں بھی کڈاں گے. کیوں جی انہاں دی حمایت کرنے والے بچ جان گے. یہ ہوں کہ ہائے ہائے ساڈیاں دولتاں کدھر جان گیاں, وزارتاں کدھر جان گیاں, صدارتاں کدھر جان گیا. یہ تو لیندے نے اوئے, یہ تو لیندے نے تاں سر جوڑ کے بیٹھے نے, اور کوئی یہ نہیں. یہ لیندے نے. ہاں یہو جے ہندو نما, یہو جے یہودی نما, عیسائی نما, یہو جے گندے حکمراناں نوں جڑے عیسائی نما مسلمان بن چکے نے, انشاءاللہ سر پھرے انہاں نوں لین گے. بولو سر پھرے تے گستاخ رسول نو جہنم نصیب کرن گے. نبی دے گستاخاں دے ٹکڑے انشاءاللہ ہون گے, اور انہاں دی حمایت کرن والیاں دے ٹکڑے بھی. ماڑی جی دل چ نرمی آوے تو صحیح, جڑا باڈی گارڈ تو آپ ہی بنایا تینوں وہی بھن دے گا ممتاز قادری طرح. کی یاد کرو گے تسی؟ برکیف اللہ تعالیٰ ساڈے ایمان نو اور زیادہ مضبوط کرے. سانو مزہ تو ہے نا کہ ہن ساڈے جناب ہاں جی فیس بکاں دے اندر, ساڈے موبائلاں دے اندر ہن کنجریاں دے گانے نہیں ہونے چاہیے. اوتھے رب دا قرآن ہوئے یا پیارے نبی دیاں حدیثاں ہون. بس دو پھر تے ساڈا مقابلہ اسی کر سکنے, پھر جت گئے. جویں لندن دے اندر 1 لاکھ قرآن پاک ترجمے آلہ انگریزی ترجمے اور 1 لاکھ سیرت نبی دی کتاب انہوں نے تقسیم کی تھی. انہوں نے یہ جواب دیتا ہے, انہیں کہا پڑھو, اور انہوں چ لاکھ جتھے لاکھ تقسیم ہوئے گی ادھے تے کدے نہیں نہ گئے. انشاءاللہ مسلمان ہوندے چلے جان گے. مسلمان ویسے بھی ودے جاندے نے, جنہ مارتے ہیں اس تو 10 گنا ودے جاتے ہیں. اور جناب کافر نے جڑے وہ تو ودے ہی نہیں. کیوں جی کافر 1 یا 2 اتنے سٹاپ, 1 یا 2 اتنے سٹاپ, وہ تو پہلے ہی تھوڑے ہوندے جاندے ہیں, اپنے آپ بھی ماری جاندے نے. ہاں جی تے اسی اللہ دے فضل نال مسلمان ودے جا رہے ہیں. تے جڑے سر پھرے ہو جے گندے ہاں جی ذلیل و خوار دنیا دے کمینے کتے ہے جڑے امریکہ دے جناب یہودی اور امریکہ دے پوری دنیا دے تھانے دار بنے ہوئے, انشاءاللہ انہاں نوں گھراں چ بیٹھیاں نوں بھی چین نال بیٹھ دیاں گے. انہاں دی موت آ چکی اللہ دے فضل نال, انشاءاللہ کہہ دو انہاں دی موت آ چکی ہے. تے انہاں مسلماناں دے ہتھوں جنہاں نوں دہشت گرد کہا جاندا ہے نا, نمازی نوں ویکھ کے دہشت گرد, داڑھی والے نوں ویکھ کے دہشت گرد, انہاں دے ہتھوں, باقی دولتاں والے دے ہتھوں نہیں. ہاں نہ اے وزارتاں صدارتاں والے دے ہتھوں نہیں, بلکہ تے اپنی جناب صدارت تے اپنی وزارت نوں روندے پے نے کہ ساڈا کی بنے گا. ساڈا اوہی بنے گا جڑا غداراں دا بنیا کردا ہے. جو غداراں دا بندا ہے نا, غداراں دا وہی تہاڈا بنے گا انشاءاللہ. الحمدللہ رب العالمین والصلاة والسلام على رسوله الكريم. ربنا حفظنا من مصائب الدنيا والآخرة. ربنا اصرف عنا عذاب جهنم وقنا عذاب النار. رب ارحمهما كما ربيانا صغيرا. اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك. اللہ جی ساڈے تمام بیماراں شفا کاملہ عاجلہ عطا فرما, دکھیارے بندے دے دکھ دور فرما دے. اللہ جی ساڈے ایمان نو اتنا مضبوط بنا دے, ہر چیز نالوں زیادہ اللہ تیری توحید اور تیری عظمت, تیرے نبی دی عظمت, تیرے نبی دی رسالت نو سمجھیے. اللہ تیری توحید دی خاطر, تیری جلالت اور عظمت اور کبریائی دی خاطر, تیرے رسول دی عظمت اور رسالت دی خاطر اللہ سانو مر مٹنے دی توفیق عطا فرما. اللہ سڑیاں جاناں دے نذرانے قبول فرما لے. اللہ اے سعادت سانو عطا فرما دے. اللہ ان پیار اور محبت کرنے والیاں دے اندر ساڈا بھی شمارا کر دے. اللہ ساڈا بھی نام لکھ دے ان بندیاں دے اندر جڑے تیری توحید اور تیرے نبی دی رسالت دی خاطر اپنی جاناں دے نذرانے پیش کر دے نے. اللہ سانو بھی ان لوگاں دے اندر شامل فرما لے. اللہ جو دلاں چ نیک ارادے نے اللہ پورے فرما. اللہ اس مرکز جامع اسلامیہ نو دل دگنی رات چگنی ترقی دے دے. اللہ دی تعمیر اندر سانو بڑھ چڑھ کر کے حصہ ملانے دی توفیق عطا فرما. اللہ جڑے دوست کر رہے نے محنت کوشش توجہ دلا رہے نے, اللہ انہاں دے رزق مال اندر اور زیادہ برکتاں عطا فرما. اللہ جڑے نہیں کر سکتے اتنی گنجائش نہیں رکھتے, اللہ انہاں نو اپنی رحمت نال اپنے خزانے چ اور زیادہ عطا فرما. اتنے دے کے لکھاں تے کروڑاں خرچ کرنے والے
والے بن جان. اللہ سانو زندہ رکھی تے بڑی شان نال. اللہ مارے تے ماری پختہ ایمان نال. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. وصلى الله على النبي